سمجھنا چاہیے ہے نبی دے گھرانے دے نال بھی پیار مومن کردا ہے نبی دے شرانے نال بھی پیار مومن کردا ہے لوگ سمجھدے نے علی نال صرف شیعہ پیار کردے نے حسن تے حسین نال پیار کرن والے بندے دے نام رافضی ہے علی دے نال پیار کرن والے بندے دا نام رافضی ہے میں کہ سونیا اوے حسنین کریمین علی دی یاری دا نام رافضیت نہیں صحابہ تو بیزاری دا نام رافضیت شیعہ علی دی یاری دا نام نہیں شیعہ صحابہ تو بیزاری دا نام ہے شیعہ حسن دی یاری دا نام نہیں شیعہ صحابہ تو بیزاری دا نام ہے شیعہ حسین دی یاری دا نام نہیں شیعہ صدیق تو بیزاری دا نام ہے میں کہ علی نال پیار کرنالا رافضی نہیں علی نال پیار کرنالا پکا مومن ہے تائی تے سکھے مولا میرا علی آقا میرا علی فرمان مصطفیٰ ہے میرا بھیرا علی مولا علی سید میرا علی مشکل جدوں بھی آوے مولا علی بچاوے مشکل جدوں بھی آوے مولا علی بچائے میں مشکل